غازی غازی گھر علی دے علی دے گھر علی دے علی دے گھر علی دے آیا غازی پیر دھرتی آیا غازی گھر علی دے آیا غازی گھر علی دے آیا غازی پیر دھرتی آیا غازی غازی گھر علی دے علی دے گھر علی دے علی دے گھر علی دے آیا غازی پیر دھرتی آیا غازی شبیر شابر کی مسکرائے شبیر شابر کی مسکرائے تم ویر دیکھول آئے تم ویر دیکھول آئے تم رل کے تم رل کے شایا غازی تم رل کے چایا غازی پیر دھرتی پایا غازی غازی گھر علی دے آیا غازی پیر دھرتی پایا غازی میرے بھی پی سی آلیوں میں غازی عباس دی شان دی فرمائش کی تھی اس واسطے نہیں کہ تسی ایویں ہو کے سنو گے وہ جو غازی عباس دین محمد دی خاطر اپنے دوویں بازو قلم کرا سکتا ہے تے اس محمد پاک دی امت دے نوجوان اس غازی عباس دے نام تے دوویں ہاتھ چک بھی نہیں سکتے میں دیکھا نا ہن غازی عباس کہ تسی سن جو تھے کہ سی انصاف کریا جی دوویں ہاتھ بلند ہون جب میں میر غازی عباس دا نام لے ہاتھ چکے ذرا دوویں ہاتھ چکے ہاں علی دے آیا غازی پیر دھرتی پایا غازی غازی گھر علی دے آیا غازی پیر دھرتی پایا غازی غازی گھر علی دے علی دے گھر علی دے علی دے گھر علی دے آیا غازی پیر دھرتی پایا غازی بدلے ابا تے سانو سوراب دی سائیکل بھی نہیں لے دینا اے گل نہیں ایک میرا دوست کار نہیں بڑی سونی گڈی دے پیچھے لکھوایا یہ سب میری ماں کی دعا ہے یہ سب میری ماں کی دعا بڑی چنگی گل ہے میں انہوں پوچھیا میں کہ ویر اے دس ابا کی دعاواں کردا رہے میرے منڈے نو گڈی نہ لے کے دیوی میرے منڈے نو اللہ گڈی نہ دیوی نہ دیوی گڈی میرے منڈے نو ابا کیڑا بد دعاواں کردا ہے اگر انج لکھواؤ یہ سب میرے ماں باپ کی دعا ہے باپ کی شان جی میں میرا ندوید بھائی ماشاءاللہ بابا فرید چینل